میرے استاد محترم پڑھنا ہے عابد کو رات رو آ گئے وہ دربار شام میں صدقے ہو گیا بس کوئی انتظار نہیں ایک میرے پاس اک جانے تے شام دی تھکی ہوئی سین جانے تھوڑا آواز دے بھائی صدقے ہو گیا وطن والے موگیا بازار چپ جو کر گئے سوکھی گزری ہے لگی دی دی میں آکھے موگیا بازار آ گیا دربار قاتل انعام ترستے پیر بھیڑی چپ کر کے دے دیا کریے میں صدقے ہوئے نا بابا میں صدقے ہوئے نا میں نو کرا سا میں بسم اللہ کرا میں وقت چاہدا میں آکھے مکیا بازار آ گیا دربار قاتل نام درست پیر مقتول دیا بھیڑی چپ کر کے دے دیا کھڑیے جے تھکنے پیا تا پہلے پہلے حسین دے اکبر دا قاتل استاد جی سان چاہ کے اتھوں گزرا ہے جتھو اکبر دی ماں رو دی کھڑی آئی اے بغیرت ہسدا وی اے تے ترجا وی اے میری سین حقل مار کے آدھے سجاد رت گدا ہن ماں تھک پئی اے صدقے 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 کوشش میں کریں نا اکبر دا قاتل سان چاہ کے یزید دے سامنے آکھڑے ڈھیر انعام نے اے آدھے ڈھیر انعام جو منگ دے قاتل کہیں دے ہس کے آدھے میں ہوں گزین تو لائے جن دے بات بی بیاں پتھرا دا ماتم کی دے جن دے لان دے با جن دے بڑھڑے پیوں دی کمر جھک گئی ہے دید مک گئی ہے مٹیاں تے جھڑ کے آتے جواب دے بڑھڑا پیو بدا گلے لائی صدقے صدقے میں نو کر سید تھوڑا جی میں ایک سوکھا کر علی اکبر دا قاتل انعام گھن کے تور گئے جڑے بندے گھر تک رونے وط بیا قاتل ہے ہاتھ ودا کیا دے ساریا تو ڈھیر انعام میرا حق بڑھنا ہے یزیدا دے ڈھیر انعام جو منگ دے نزا قاتل کہندا ہے کہڑے جوان کزین تو لہائی اے بغیرت ہس کے آدے انعام دے نہ دے تیری مرضی میں ہوں کو تیر ماریا ہے جڑا ماں کو ماں نہیں جینی ماں دی جھل جھل ماری تا کھیر جی بابا جی بابا میں بسم اللہ کرا میں نو کرا بابا میں نو کرا بابا نو کرا سی آدھے میوں کو تیر ماریا ہے جیڑا ماں کو ماں نہیں سڑ سکدا وطن والے وار وار قاتلاں دے رہن وط بیا قاتل اتوجا کہ دے ڈھیر انعام میرا حق ہے یزیدا دے کیڑا قاتل ہس کے آدھائے میں ہوں کزین تو لہائے جن بعد جنگ مگ گئی جن لہن دے بعد ہر بی بی دا ہکو وینا دائی واہ جابا سوکھا سن گی دائی ستر زندگی دا پتہ نہیں استاد جی دعا کرے سو آخر چاہے شمر ایک تیز مظلوم کربلا دی سانگے بیات ودا کیا دے یزید وکھرا انعام دے میں بطول دا پتر کٹھائے یزید آتے تو
رو نہیں تے میری گل سن یزیدا دے میں نہیں منیندا جو تو قاتل شمیرا دے کیوں نہیں منیندا اج اگر تیرے کوئی گواہ ہن گواہی دے ویں شمیرا دے کیڑے گواہ منگدا اے نو تیرے دربار وچ موقع تے کھڑے یزیدا دے کون ہن شمیرا دے مرد نہیں پردہ دار نے اک بیڑے بھئی تھی امیر آو بندہ جے نہائے نہیں نکلے جی بابا نوکر آ میں نوکر آ بسم اللہ آدھے مرد نہیں پردہ دار نے اک بیڑے بھئی تھی آدھے کیویں گواہ شمیرا دے بھیڑ قرآن کھیندی آئی دھی کھنجر چھت پیندی آئی اے کمینا تخت تو لتھا اے آدھے من گیا تو قاتلے تو قاتلے دسا قتل کیویں کیتا اے جڑے بندے گھر تک رونا اے دس دسا قتل کیویں کیتا اے شمیرا ہسی اے ہس ہس کے آدھا کھڑا اے پہلے زخمی کانڈ تے میں زانو رکھی آئے او والا زلفا ویچ ماتم کر تیرے مذہب دے جی بابا او پہلے زخمی گان دے جی بابا میں زانو رکھی آئے والا زلفا ویچ جی بابا جی بابا نو کرا او پہلے زخمی شہنشاہ کتابت وکیل آل محمد جناب علامہ عابد حسین نجد ٹھیک ادھا گھنٹہ بعد دوبارہ مجلس رضا شروع ہوئے سی ملک امتیاز حسین رٹا صاحب بابا سید محسن رضا شاہ صاحب ریاض رضا شوق صاحب بابا سید محمد حسین شاہ صاحب